سائڈ دا یہ نہیں بولدا جی زندہ قُل رب اعوذ بک من حمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو اے اللہ میں تیری پناہ مانگنا وا شیطان دے چونکیاں تو، اور اللہ میں تیری پناہ وچ آنا وا شیطانہ جنہ دی حاضری تو۔ معزز سامعین حضرات، سورہ مومنون دیاں 2 آیتاں ترجمہ سمیت میں تساں حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتیاں نے۔ میرے تو قبل مولا